بڑا سنیا، بڑا سنیا۔ ہاسیاں خوشیاں دا ڈاڈھا اج کل گرم بازار اے۔ لوکی پلکاں نال بہاریاں دیندن، پیا وسدا انج دربار اے۔ میں تاں ہام غریب تے ان پھردا، ڈیرا پھردیاں دے وچکار اے۔ جداں مٹی ای لوڑ تاں سٹ گھتے ای، اچھا کاوش نیت دی مار اے۔ جداں مٹی ای لوڑ تاں سٹ گھتے ای۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیو۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیو۔ زندگی جیون دے کان ڈھئی آئی، بن سزا گئی تے توں نہ آیو۔ مہربانی۔ تیری راہواں دے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی تے توں نہ آیو۔ مہربانی۔ اور بھائی شیر راوی، انہاں واسطے سپیشلی شعر ہے۔ میرا ویکھ کے بخت مثالی، ہاں دیا ساڑیا سڑدا وینا ہے۔ دل اچ آندا ہے، دل اچ بہہ کے سپ دیا پترا لڑدا وینا ہے۔ پیروں وانیا پیراں دے وچ ڈھنگری بن کے اڑدا وینا ہے۔ میں تیری کاوش عزت کرینا، توں بندہ سر تے چڑھدا وینا ہے۔ اور مہربانی، مہربانی۔ اور پورے آیاں، پورے آیاں جدن وی سد گھلے تیری ہر آزمائش دے اتے۔ تین ویکھ کے وچ پریشانیاں دے نہ پنج پنج راتیں ستے۔ تے کدی پچھیا ہے، کیوں ودا ظلم کریندا ہے؟ دس ڈیگر ڈھلدی ہے رت اے، نہیں تاں کاوش گھر وچ کون پلیندا ای بے فائدی نسل دے کتے۔ بڑے پوہریاں نال اس دل دے وچ کوئی ہک ادھ سجن سماندا ہے۔ ڈھلے بخت اکھیں نوں دسدا ہی نہیں، اوہ لگدا کنڈ کر جاندا ہے۔ اس نالوں 100 گنا بہتر ہے ہک قول دماغ نوں بھاندا ہے۔ کیڑا؟ ہک نکا جیڈا کاوش پال لئی وے، کتا بھکا تاں سا گھر تاں آندا ہے۔ اور کتے نسلی پالیے کم آندے۔ سپاں نال وی ساہ چک ویندے۔ کتے نال وفا دا ناں قائم اے، دشمن دے راہ روک ویندے۔ سپ یار نشانی خطرے دی، آوے نظر تاں شاہ لک ویندے۔ کتا لڑے تاں کاوش پھٹ بندا ہے، سپ لڑن تاں ساہ مک ویندے۔ اور کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے، ہک روح ہووے، دوآ بت ہووے، دل آہدا ہے بس تنہائی ہووے، ہووے سجن کھلوتا چن بن کے، پلکاں دی سیج سجائی ہووے، بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے جے ویکھن وچ غلطی کائی ہووے۔ اور ہک شعر ہور توصیف جمال دا۔ مینوں جدن وی لکھن دے ول آ گئے، چیساں کاغذ ہر منشا لکھساں۔ تیری جھکی ہوئی اکھ نوں دیہوں لکھساں، تیری زلف نوں رات سیاہ لکھساں۔ اللہ سائیں دی قلم نوں شاعری وچ دیساں داد تے بس واہ واہ لکھساں۔ تین کاوش اپنے لفظاں وچ جاں لکھساں، حسن دا شاہ لکھساں۔ اور تیرے پھلاں توں سوہنے مکھڑے دی چن تارے ریس کریندے۔ تیرے حسن دی چمک توں شیشے دے لشکارے ریس کریندے۔ تیری زلف دے یار پچھاویاں دی اندھارے ریس کریندے۔ توں سوہنا ہی کاوش بہوں سارا ہے، تیری سارے ریس کریندے۔ سیاہ کالی چلمن پلکاں دی، جتھے سرمے شرم توں لک ویندے۔ وت ویکھ پچھاویں زلفاں دے، اچے پربت ادب توں جھک ویندے۔ جلے ٹردا اے ظالم میں کے شے آں، موراں دے قدم وی رک ویندے۔ بہوں سوہنا اے کاوش، کی کریے تعریف، جملے مک ویندے۔ اور شعر اے کہ تیری گلھاں نال جھمکا سونے دا، خوش قسمت ہے نت کھہ لیندا ہے۔ کدی زلفاں وچ کدی مکھڑے تے، جتھے دل آوس اتھے رہ لیندا ہے۔ ساڈی جرات توں باہر ہے دل کاوش، جداں اتلے ہوٹھ تے ٹھہہ لیندا ہے۔ تصویر جناب دے مکھڑے دی ایہہ شیشہ ہی ہے جیہڑا سہہ لیندا ہے۔ مہربانی۔ اور دل توں بندہ جدن دا سنگ رلیا، ودا پیار پریت دی چس لیندا ہے۔ توں واحد انسان ہے، سونہہ لے لے، جنوں ساریاں آن کے دس لیندا ہے۔ دل توں بندہ کاوش جھٹ پھٹے تاں لا انج دی آپ نوں کس لیندا ہے، جویں کھیڈدے بال دے ہتھاں چوں کوئی بال کھڈاونا کھس لیندا ہے۔ اور دلا پتہ نہیں مگر محلاں دے تیری بھج نس کدن کھلوسی۔ سکھی سمن دی حسرت اکھیاں دی کداں پتہ نہیں پوری ہوسی۔ ہک گل میری کاوش یاد رکھیں، تیری ضد پچھتا کے روسی۔ وڈے لوکاں نال سلام دا چسکا تین ہک دیہوں مہنگا پوسی۔ آخری شعر، اس توں بعد اجازت۔ ہن کوئی فرمائش نہیں جی، ٹائم بڑا ہو گیا۔ ایڈے اوکھے حالات ساڈے۔ لالا، او میرا نہیں ہے، او میرا شعر نہیں ہے۔ اونج توں دے متبادل میں دسنا۔ چلو، لالے دی فرمائش ہے کہ کر یاد زوال اچ سکھ دی چھاں، تیرے سر تے تاݨدا کون آ؟ دوروں وگڑی تھگڑی حالت وچ فوراً پہچاݨدا کون آ؟ تیرے شہر اچ سنگ دل ککھ گلیاں دے، تیری خاطر چھاݨدا کون آ؟ تین کاوش میں پیوند کیتا اے، میتھوں پہلے تین جاݨدا کون آ؟ دل آہدا اے چاننی رات ہووے، ہک لمی جئی ملاقات ہووے، زلفاں دے مست ہنیرے وچ، باہواں دے ریشمی گھیرے وچ، زلفاں دے مست ہنیرے وچ، باہواں دے ریشمی گھیرے وچ۔ بسم اللہ، مہربانی، مہربانی، مہربانی۔ مینوں شعر تھوڑا جیہا ذہن توں لہہ گیا کہ زلفاں دے مست ہنیرے وچ، باہواں دے ریشمی گھیرے وچ، ٹپے وال نہ انج میں ٹچ ہوواں، ستا یار دی جھولی وچ ہوواں، اور اللہ سائیں او رات ودھا چھوڑے، ہک پل دا سال بنا چھوڑے، اکھیاں نوں رج دیدار ہووے، گلشن تے عین بہار ہووے، اتوں پھلاں دی خوشبو ہووے، ہک میں ہوواں، ہک او ہووے۔ مہربانی۔ اور تہاڈی فرمائش دے مطابق کہ ہن توجہ کرے، شعر تساں آپ چھیڑے کہ دل جئے تاریک مزار دے وچ، مہربانی۔ اچھا، او وی سنا۔ دل جئے تاریک مزار دے وچ ڈیوے بلے ہوئے خود مسوا چھوڑے۔ جتھے اج ودے نازل بخت ہوندے، اساں کدن دے یار ہنڈا چھوڑے۔ متاں سمجھیں یار جدائی تیری ساڈے کاوش حوصلے ڈھا چھوڑے۔ اساں تیرے جئے باز تاں قسم خدا دی ہتھیں نپ کے آپ اڈا چھوڑے۔ مہربانی۔ تساں کیہڑا آکھیا جی؟ کھنڈے موتی غافل سنگتاں دے۔ دو بیلی ہن، ہک بھولا ہے، ہک چلاک ہے۔ چلاک روزانہ ٹھگی کریندا ہے، بھولا معاف کر۔ چلاک روزانہ ٹھگی کریندا ہے، بھولا معاف کر چھڈدا ہے۔ ہک دیہاڑے آیا نا تے اس آکھیا، بھولا جو ہے، میں معافی منگنی ہے، معاف کر چھڈنا ہے۔ اس آکھیا، یار غلطی ہو گئی ہے، معاف کر چھڈ۔ اس آکھیا، میں مار اللہ یار صاحب، بھولا ضرور ہاں، پر ایڈا ہی بھولا نہ۔ انہوں نے کھنڈے موتی غافل سنگتاں دے، ہن ہار دے قابل رہے نہیں۔ پھل سک گئے تیریاں اودراں دے، دستار دے قابل رہے نہیں۔ تیرے کاوش لوڈ ویراگ تے ہاسے، ساڈے پیار دے قابل رہے نہیں۔ وانج وگ ونج جڑے ہوئے ہتھ تیرے، اعتبار دے قابل رہے نہیں۔ آخری شعر، ہک بیلی بیلی نوں حوصلہ دتا، یار توں اوہدی یاد ہی، رونا نہ کر، اساں تیرے نال جو ہاں۔ اس آکھیا نہیں، کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا۔ جی جی، جی جی۔ کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا اے۔ انجے کھپ نہیں جو کجھ یاد اے میں اس کملے ذہن اچ او پونا اے۔ بندہ دے ہا۔ ہکو حل کاوش مدہوشی اے، جداں اٹھن دے قابل ہو پونا اے۔ ساڈا ہوش آ ساڈا دشمن اے، اس یاد آنا اے اساں رو پونا اے۔ اور میری عبادت، میری پوجا، اور میرا عقیدہ، میرا ایمان، ہس ہس کے منیے ماواں دے جیڈے اوکھے۔ ثم رددناه أسفل سافلين، وتعز من تشاء وتذل من تشاء، بيدك الخير إنك على كل شيء قدير۔ پنڈال دے وچ جتنے وی دوست تشریف فرما ہن، ساریاں نوں السلام علیکم۔ دوستو، تقریباً تیسرا چوتھا مشاعرہ ہے تہاڈے کول، تے اج انجے لگدا پیا ہے بھئی پچھاں چھوڑ کے آ گئے آں سارے مشاعرے۔ ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ اے نہ کرو لالو، تہانوں منجیاں چھوڑنیاں پونیاں، نہیں تاں میں مائیک چھڈ دینا۔ جیویں تہاڈا دل ہے ہن اونجے کر لو۔ آ جاؤ۔ اے پینٹ والے بھرا، سنن والے سارے، تساں سویرے ساریاں سٹیٹس لاونے نا، اساں مشاعرہ سنیا۔ تے اساں وی سویرے سٹیٹس لانا، اساں دیندے رہے سے تے اگاں نہ آئے۔ ہاں، اے گل یاد رکھیا۔ آؤ، بسم اللہ، اگر مشاعرہ بنانا ہے تاں ٹھیک ہے، نہیں تاں بھجانا ہے تاں بھائی جان ساڈے کول وی ہتھیار ہے۔ آؤ، آؤ، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ یا منجی اگاں کر لو، کر لو، کر لو، کر لو۔ ہاں، تھوڑا جیہا سنن والے بندے دے سامنے آویں نا۔ 100 وچوں 1% مشاعرہ رہ گیا ہے۔ پچھاں جیہڑا مشاعرہ آہی، میں تاں اس خیال تے آ وڑیا۔ واللہ باخدا میں مائیک تے کھلا، میں رستم دے پیریں ڈھے گیا۔ میں کہیا، یار کیویں، ایہہ مشاعرہ کینسل کر، حاجت کوئی نہیں۔ اس آکھیا، بھائی ایہو پڑھنا ہے، اگلے سال وت نہ بساں۔ مینوں لگدا ہے بھئی، چلو اپنے بھرا رستم کولوں اجازت طلب کردا ہاں۔ بھائی مہر عارف دی حاضری ہے۔ پہلا شعر تہاڈے واسطے بالکل نواں، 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 نواں۔ بھائی مہر اللہ یار صاحب، باقی دیگر دوست سارے میرے واسطے قابل عزت ہیں۔ بہرحال، جتھوں لفظاں دی سمجھ آوے، اتھے ضد نہیں کرنی، ہن تاں کر گئے ہو۔ بول پوے، بول، بول، بول۔ ملاقات دے کان کریندا ہاں، اکھیں نال اشارہ یاد ہے۔ ملاقات دے کان کریندا ہاں، اکھیں نال اشارہ یاد ہے۔ تہانوں جتنے تائیں پہلا فقرہ میں نہیں سمجھاونا، دوسرا نہیں پڑھنا۔ اکھیں نال اشارہ یاد ہے، ساری رات گزارنی ہاسیاں وچ، میرا پیار ہکارا۔ ساری رات گزارنی ہاسیاں وچ، میرا پیار ہکارا یاد ہے۔ سر جھولی چ رکھ کے گن سٹنا او ہک ہک تارا یاد ہے۔ دھمی ہوونی کاوش، پھٹ ونجنا، وت ملن دا کارا۔ بسم اللہ، مہربانی، بہت شکریہ، تہاڈی محبت نوں سلام، مہربانی جی، بہت شکریہ مہر صاحب۔ محبتاں، اللہ پاک تہاڈے جذبے نوں، جنون نوں، بسم اللہ جی، مہربانی حضور، بہت شکریہ۔ ملاقات دے کان کریندا ہاں، اکھیں نال اشارہ یاد ہے۔ ساری رات گزارنی ہاسیاں وچ، میرا پیار ہکارا یاد ہے۔ سر جھولی چ رکھ کے گن سٹنا او ہک ہک تارا یاد ہے۔ دھمی ہوونی کاوش، پھٹ ونجنا، وت ملن دا کارا یاد ہے۔ اور ایک ہور نواں شعر، میرا انجے دل آہی کہ مینوں لگدا ہی نہیں ہے کہ میں لکھیا ہی تہاڈے واسطے۔ بہرحال، توجہ کریں، ایہہ میری اپیل ہے۔ مہر عارف صاحب، بھائی طلال ڈار صاحب، بھائی چوہدری رستم چھایا صاحب، بھائی مسعود مخلص صاحب، شعر دے۔ رس ونجن توں بعد وی نال آ ساڈے، جداں او بندہ رس کے بولدا ہا۔ رس ونجن توں بعد وی نال آ ساڈے، جداں او بندہ رس کے بولدا ہا۔ وت ڈردا جھکدا کہیں توں نہ، کائنات نوں دس کے بولدا ہا۔ رس ونجن توں بعد وی نال آ ساڈے، جداں او بندہ رس کے بولدا ہا۔ وت ڈردا جھکدا کہیں توں نہ، کائنات نوں دس کے بولدا ہا۔ میری بھل آہی کاوش اکھیاں توں، او نیندراں کھس کے بولدا ہا۔ پتہ بعد وچ لگیا اندر دا کافر، ہر بندے نال ہس کے۔ مہربانی، بسم اللہ جی، بسم اللہ جی، مہربانی، مہربانی، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ جی، بسم اللہ، بسم اللہ، مہربانی، مہربانی، مہربانی۔ کہ رس ونجن توں بعد وی نال آ ساڈے، جداں او بندہ رس کے بولدا ہا۔ وت ڈردا جھکدا کہیں توں نہ، کائنات نوں دس کے بولدا ہا۔ میری بھل آہی کاوش اکھیاں توں، او نیندراں کھس کے بولدا ہا۔ پتہ بعد وچ لگیا اندر دا کافر، ہر بندے نال ہس کے بولدا ہا۔ مہربانی۔ اور ایک ہور نواں شعر کہ اتھے ایک دوست آیا اے، ASK movies. توجہ کرے، شعر نواں ہے بالکل، بالکل۔ نواں شعر تھوڑا جیہا پڑھنا مشکل ہوندا ہے تے کاغذ والا بندہ میں نا کہ نت نویں ہتھکنڈیاں نال حسن، آئے روکنا ٹوکنا بند کر دے۔ کدی کوئی بہانہ، کدی کوئی بہانہ، توں جو سانوں نہ اپڑ سکدا، کم از کم ہتھیار تاں ول لیا نا۔ ہیں؟ ہتھیار تاں او ڈھونڈ لیا بھئی جنہاں نال توں سانوں ڈھا لویں۔ توجہ کرے، شعر دی نوعیت تے اپڑ گئے، تہانوں مزہ آسی، مزہ آسی، مزہ آسی۔ کہ نت نویں ہتھکنڈیاں نال حسن، آئے روکنا ٹوکنا بند کر، بند کر، بند کر۔ ویلاں لے کے پھردیاں بندیاں توں ساڈے ناں نوں ہوکنا۔ نت نویں ہتھکنڈیاں نال حسن، اینج روکنا ٹوکنا بند کر دے۔ ویلاں لے کے پھردیاں بندیاں توں ساڈے ناں نوں ہوکنا بند کر دے۔ اساں جان کے کاوش چپ ودے آں، ساڈی چپ تے کوکنا بند کر دے۔ جداں اساں تیری نہ پرواہ رکھدے، توں وی ساڈے اتے تے بھونکنا۔ مہربانی، مہربانی، بہت شکریہ، بہت شکریہ۔ شاہ مرن تاں اجڑیاں شاہیاں دے بندہ تخت سجیندا کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ ہو نوکر بے پرواہ ویندن، چھڑا قبر تے ویندا کوئی نہیں۔ تیرے سامنے عبرتناک مثال آں، جداں ٹھویے چیندا کوئی نہیں۔ کدی کاوش مجمعے نال مکدے، اج کول بہیندا کوئی نہیں۔ اور اک شعر خصوصاً تہاڈے واسطے کہ ایڈا کریے سفر۔ تھوڑا جیہا ہٹیا، دروازہ کھولیا سی نا تے خون اوہدے ہتھ چ آندا پیا، قطرہ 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 زمین تے۔ اس آکھیا، سچی سچی دس، کی چاہنا ہے؟ اس آکھیا، جیہڑی لذت تیرے انکار اچ ہے، او لذت تیرے اقرار اچ نہیں۔ بسم اللہ جی، بسم اللہ، مہربانی، مہربانی۔ جیہڑی لذت تیرے انکار اچ ہے، او لذت تیرے اقرار اچ۔ توں خاص پسند ساڈی اکھیاں دی، تیرے ورگا کوئی سنسار اچ نہیں، نہیں، نہیں۔ گھر بار بے دردا بھل گئے، کے کیتا تیرے پیار اچ نہیں۔ باقی توں آہدا ہے میرے شہر نہ، اے کاوش دے اختیار اچ نہیں۔ باقی توں آہدا ہے میرے شہر نہ، اے کاوش دے اختیار اچ نہیں۔ مہربانی، بہت شکریہ جی۔ اچھا جی، احمد جپو صاحب فرام فیصل آباد، کہ جیہڑی لذت تیرے انکار اچ، او لذت تیرے اقرار اچ نہیں۔ نہیں۔ توں خاص پسند ساڈی اکھیاں دی، تیرے ورگا کوئی سنسار اچ نہیں۔ نہیں۔ گھر بار بے دردا بھل گئے، کے کیتا تیرے پیار اچ نہیں۔ باقی توں آہدا ہے میرے شہر نہ، اے کاوش دے اختیار اچ نہیں۔